السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں بہت شکر گزار ہاں اپنے محبوب خطیب اسلام واعظ خوشلحان استاد الحدیث حضرت مولانا نسیم محمد صدیقی صاحب دا اللہ سے انہاں دی عمر دراز فرماوے تے میں سلام پیش کرنا اپنے محبوب قائد مفتی اعظم پنجاب شیخ الحدیث و تفسیر حضرت مولانا مفتی حبیب الرحمن درخواستی دامت برکاتہم العالیہ کو کہ انہیں اسارے واسطے اتنا روحانی شاندار تے منظم طریقے نال اے اسارے واسطے اجتماع سجائے اللہ سے انہیں دے کاوشیں کو اپنی بارگاہ وچ منظور و مقبول فرماوے۔ تساں سارے آکھو چا آمین، زور دا آکھو چا آمین، ٹھارتے آکھو چا آمین۔ سلامت ہوو، درود پاک پڑھو چا نعت کچھ شعر سناتے ہوں دے بعد اجازت چاہساں۔ اللہم صلی علی سیدنا محمد النبی الامی وآلہ وبارک وسلم۔ کوئی شعر سمجھ آوے مصرع چنگا لگے تا اتھیں بہتے کیا آکھے سو جھکینا چاہ سالی کیا آکھے سو ولاکھو سبحان اللہ۔ کیا صورت پاک محمد دی، کیا خوب کلام محمد دا، جو دہدا ہے جو سندا ہے، بن ویند غلام محمد دا۔ تے بھاویں فارشو تے بھاویں عرش اتے، ہے چرچا عام محمد دا، لب چم دے سروت نہیں تھک دے، جیلے گھندہ نام محمد دا۔ ان کو ساری دنیا بھول گئی ہے، کیتے چین دیدار نبی سیدہ۔ ان کو ساری دنیا بھول گئی ہے، کیتے چین دیدار نبی سیدہ۔ سانگ دل کو موم بنا دے اخلاق تے پیار نبی سیدہ۔ ان کو ساری دنیا بھول گئی ہے، تے اساں لوگ دیوانے درد گھنو نام محمد ہاں ٹر دے۔ استاد جی اساں لوگ دیوانے درد گھنو نام محمد ہاں ٹھر دے۔ آج اتنی دیر درود پڑھوں، آج اتنی دیر درود پڑھوں، دیوں سینہ ٹھار نبی سیدہ۔ سانگ دل کو موم بنا دے اخلاق تے پیار نبی سیدہ۔ ان کو ساری دنیا بھول گئی ہے۔ خوبصورت شعر دیکھ سو ناتا۔ بو جہال آکھے ایک بار دسو، ہے مٹھ وچ کیا سرکار دسو۔ بو جہال آکھے ایک بار دسو،
ہے مٹھ وچ کیا سرکار دسو بو جہال دے ہاتھ وچ پتھریں بھی بو جہال دے ہاتھ وچ پتھریں بھی کیتا ہے اقرار نبی سیدہ سنگ دل کو موم بنا دے اخلاق تے پیار نبی سیدہ او کو ساری دنیا بھول گئی ہے جی عظیم اجتماعات ہے خوبصورت پیغام دیکھ سو درود پاک پڑھ سوچا اللہم صلی علی سیدنا محمد النبی الامی وآلہ وبارک وسلم توجہ ہے آج تین عظیم اجتماعات خوبصورت پیغام دیوان چاہتا شیر نال بھئی سارے حضرات تعامل انہدہ کرے سو پہلے سنے میں مشاعریں دے اندر شیر رکھیں دے ہن اللہ سینے انہیں کو کرم فرمائے اتنا تشریف گھنائیں ان اے دے دیکھ لیں جو بندے شاید توجہ کہنی کی تھی بیٹھے تو ساں تعاون کرے سو تے تسلی تھی سے جو توجہ ہے ہی نہیں استاد صاحب تا بہت شکریہ دار پیار دے کھولن پائے ویندن جند عاشق گھولن پائے ویندن دار پیار دے کھولن پائے ویندن جند عاشق گھولن پائے ویندن نا سنتے پاک محمد دا چپ تھے ہوئے بولن پائے ویندن نا سنتے پاک محمد دا چپ تھے ہوئے بولن پائے ویندن تو میں وہ پیغام دیوان چاہتا ہوں شیر دے حوالے نال جو بو جہالی آکھے ایک بار دسو ہے مٹھ وچ کیا سرکار دسو بو جہال دے ہاتھ وچ پتھریں بھی کیتا ہے اقرار نبی سیدہ سنگ دل کو موم بنا دے اخلاق تے پیار نبی سیدہ او کو ساری دنیا بھول گئی ہے خوبصورت شیر دیکھ سو ایویں مفتا بھاوچ پیر نہ رکھ سرکار دے یار دا ویر نہ رکھ ایویں مفتا بھاوچ پیر نہ رکھ سرکار دے یار دا ویر نہ رکھ بن آل نبی دا نوکر بھی بن آل نبی دا نوکر بھی من ہر ایک یار نبی سیدہ سنگ دل کو موم بنا دے اخلاق تے پیار نبی سیدہ او کو ساری دنیا بھول گئی ہے آخری شیر ہووے سکتا سروت نیڑے ہے اما عائشہ سین دے ویڑے ہے ہووے سکتا سروت نیڑے ہے اما عائشہ سین دے ویڑے ہے او جنت جیندیں دیکھیں تاں او جنت جیندیں دیکھیں تاں جول دیکھ مزار نبی سیدہ سنگ دل کو موم بنا دے اخلاق تے پیار نبی سیدہ او کو ساری دنیا بھول گئی